کہ تینوں رب نے بنایا، تینوں رب نے بنایا با کمال سونیا، تینوں رب نے بنایا با کمال سونیا، پھر تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا۔ سارا دا ایمان ہے کہ میرے نبی ورگا نہ کوئی آیا نہ کوئی آ سکتا ہے، جیدہ قیدہ دو ہاتھوں بلند کر کے پڑھے، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی، تسی کہنا مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا۔ اور قرآن نے کینے اللہ نے میرے نبی دی کیویں شان بیان کی تھی، سماعت فرمانا کہ وَمَا رَمَيْتَ وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، کیونکہ زلف دے ہر ہر کنڈلوں تے عاشق دا دل ڈولے، زلف دے ہر ہر کنڈلوں تے عاشق دا دل ڈولے، حسن تیرے دی صفت کی آنکھاں، حسن تیرے دی صفت کی آنکھاں کافر کلمہ بولے، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا۔ اور ویڑی الف حبیب میرے دی اتے میم مروڑیاں زلفاں، ویڑی الف حبیب میرے دی میم مروڑیاں زلفاں، او در مڑ گیا کعبہ جدر، او در مڑ گیا کعبہ جدر یار نے موڑیاں زلفاں، تیری کیتے بھی نہیں ملدی، گج وج کے کہنا مثال سونا سرمانا نہیں، تیری کیتے بھی نہیں ملدی سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تینوں رب نے بنایا، تینوں رب نے بنایا با کمال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، کیونکہ کوئی مثل نہیں ڈولن دی، چپ کر مہر علی، ہاں چپ کر مہر علی، تھے جا نہیں بولن دی، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، تیریاں کیا باتاں، جیدہ قیدہ ہے محبت نال پڑھے، تیریاں کیا باتاں کملی والے محمد، تیریاں کیا باتاں جی، تیریاں کیا باتاں، تو کی جانے شان محمد دا جھلے، عرش ہے محمد دے قدماں دے تھلے، عرش ہے محمد دے قدماں دے تھلے، توجہ لوکاں دا سجدہ ہے کعبے دے ولے، تے کعبے دا سجدہ محمد دے ولے، تیریاں کیا باتاں جی، تیریاں کیا باتاں جی، تیریاں کیا باتاں، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا، تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا۔ اور میرے آقا دے ایک صحابی جناب حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ، آپ نو یہودی کہن لگے کہ بلال کلمہ چھوڑ دے، لیکن آپ کی فرمان دینے سماعت کرنا ہے کہ سارا تن وچوں خون، سارا تن وچوں خون لینی چاڑے، پر کلمہ میں سکدا نہیں چھوڑے،
پر کلمہ میں سکدا نہیں چھوڑے تے مارا کھا کے تے کہندا مارا کھا کے تے کہندا سی بلال سونیا مارا کھا کے تے کہندا سی بلال سونیا کی کہ تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا اور سادات کرم سٹیج تشریف فرمانے اور نبی دے گھرانے دے حوالے دن ایک شعر الحمدللہ سی سارے منن والے بیٹھے ہیں نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اہل بیت دی شان کہ ہس ہس کے تے کار پہ جاندا ہے لے کے بچڑے تیرا بے ہوندا ہے کہ شالا وس دیرے تیری شالا وس دیرے تیری سونی آل سونیا جنہوں آلان محبت دو ماتھن بلند کر کے بولے شالا وس دیرے تیری شالا وس دیرے تیری سونی آل سونیا شالا وس دیرے تیری سونی آل سونیا تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا تینوں رب نے بنایا تینوں رب نے بنایا با کمال سونیا تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا تیری کیتے بھی نہیں ملدی مثال سونیا